اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سردار جو ہویوں دو جگدا تیری نوکر کل کائنات سردار جو ہویوں دو جگدا تیری نوکر کل کائنات تیرے کہن تے سورج مڑ پیدا تے تیرے کہن تے ہندی رات تیرے کہن تے سورج مڑ پیندا تیرے کہن تے ہندی رات تیری حاکم صفت ثنا آکھے ایدی اتنی قدڑی اوقات الحمد تلے والناس تائیں قرآن تیری وسنات الحمد تلے والناس تائیں قرآن تیری وسنات کدہ ماشاءاللہ جدہ ہے کوئی اچھی سبحان اللہ الحمد تلے والناس تائیں قرآن تیری وسنات محمد نال پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ جدو دن حشر دے سوال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڑے آمینہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڑے آمینہ دے لال ہونگے اور جنت لو جائے گی سواری آپ دی اے جنت لو جائے گی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہونگے اگے اگے حضرت بلال ہونگے ہمیں ساڑے آمینہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڑے آمینہ دے لال ہونگے اور جیڑے رہتے پڑھ دے درود آپ دے جیڑے رہتے پڑھ دے درود آپ دے جنت چ مصطفیٰ دے نال ہونگے جنت چ مصطفیٰ دے نال ہونگے ہمیں ساڑے آمینہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڑے آمینہ دے لال ہونگے اور سانو بخشوان لئی خدا دے سامنے ہاں جی توانو بخشوان لئی خدا دے سامنے سانو بخشوان لئی خدا دے سامنے سیدہ دے نکے نکے بال ہونگے سیدہ دے نکے نکے وال ہوڑ گے
ہمیں ساڈے آمینہ دے لال ہون گے جدو دن حشر دے سوال ہون گے ہمیں ساڈے آمینہ دے لال ہون گے پر آپ تاپ ساریاں نو پئی ہونی ہے ہاں جی آپ تاپ ساریاں نو پئی ہونی ہے تے آپ تاپ ساریاں نو پئی ہونی ہے تے مصطفیٰ نو ساڈے خیال ہون گے مصطفیٰ نو ساڈے خیال ہون گے ہمیں ساڈے